الارحام تواڈیاں ماواں دے رحماں دے اندر تواڈیاں صورتاں بنائیاں تواڈے نقشے تیار کیتے تے دوسرے مقام دے تے اللہ فرمائندے نے یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث اللہ پاک فرمائے اللہ دی ذات او ذات ہے جس نے توانوں پیدا کیتا ہے ترے اندھیراں دے اندر ایک پیٹ دا اندھیرا دوسرا رحم دا اندھیرا تے تیسرا پیٹ دے اندر جیڑی جھلی ہے رحم دے اندر اس دا اندھیرا فرمایا تین اندھیریاں دے اندر توانوں پیدا کیتا ہے تواڈیاں صورتاں بنائیاں اگوں اللہ پاک فرمائے جو صورکم فی الارحام کیف یشاء کہ جس طرح اللہ دی مرضی بنی ہے اللہ پاک نے پیدا کیتا ہے اگر باپ دی صورت اچھی نہیں اولاد اچھی صورت والی اللہ پاک نے پیدا کر دیتی اگر باپ کالا ہے تے اولاد گوری اللہ پاک نے پیدا کر دیتی ہے فرمایا اے ساریاں مرضیاں میریاں چل دیاں کوئی مائی دلال میرے کولوں پوچھن والا کوئی نہیں اگوں اللہ پاک فرمائے لا الہ الا ہو العزیز الحکیم اے کائنات والو جس وقت تواڈے ماما دے رحماں دے اندر میں اللہ نے تواڈیاں صورتاں بنائیاں جس وقت پیدا توانوں میں کیتا ہے تب جس وقت پیدا میں کیتا ہے تو پھر تواڈیاں مشکلاں بھی حل کرن والا میں لا الہ الا ہو پھر اس تو علاوہ الہ اور کوئی نہیں کوئی مشکل کشا کوئی حاجت روا کوئی دستگیر کوئی غوث نہیں بلکہ سارا کچھ کون ہے حبشی یاد ہے سورت دے اعتبار نال بھی تساں میرے تو آلہ کتنیاں گلاں کیتیاں حبشی نے 5 سورت دے اعتبار نال بھی تساں میرے تو آلہ تواڈی سورت دے اندر بھی کوئی عیب نہیں تے مرزا غلام احمد قادیانی اے تک کانا آئی کانا موٹر وے تے بندہ سفر کرے ایک لائٹ والی گڈی موٹر وے والے چلن دیں دین جی کی کر دینا چلان کر دین نا جس وقت تیرے ملک دا قانون موٹر وے دے تے گڈی نہیں چلن دیندا ایک لائٹ والی پھر دین دے معاملے دے وچ ایک اکھ والا بندہ او نبی بن سکدا ہے جی آنکھوں سارے کذاب کذاب اسے مہینے دی 7 تاریخ نو ملک پاکستان دے آئین دے مطابق قادیانیاں نو کافر قرار دیتا گیا ہے 7 تاریخ 7 ستمبر نو اس حوالے نال بھی انشاءاللہ میں تھوڑی گفتگو کرنی ہے مرزا غلام احمد قادیانی اس نے آکھیا میں نبی ہاں لیکن صورت اے ہو جائی کہ ایک اکھ والے پاسوں بالکل فارغ کانا حالانکہ اللہ دے پیغمبر دے نزدیک تا عیب آ نہیں سکدا اللہ دا پیغمبر تا ہر قسم دے عیب دے کولوں بری ہوندا ہے مینوں حکم ہے فلاں چیز گناہ ہے فلاں چیز عیب ہے تو عیب دے نیڑے نہیں جانا
فلاں چیز گناہ ہے، فلاں گناہ دے نیڑے نہیں جانا، مینوں بھی حکم ہے، تانوں بھی حکم ہے، ساری دے ساری انسانیت نو پیغمبراں تو علاوہ حکم ہے کہ فلاں فلاں عیب انہاں دے قریب نہیں جانا۔ لیکن جس وقت اللہ دے پیغمبر دا نمبر آندا ہے، اللہ پاک عیب نو فرمان دین، اے عیب تو میرے پیغمبر دے قریب نہیں جانا۔ عیب نو حکم ہوندا ہے کہ تو میرے پیغمبر دے قریب نہیں جا سکدا۔ حبشی آکھن لگا فضل اللہ دے پیغمبر صورت دے اعتبار نال بھی تساں میرے تو آلہ ہو۔ پھر میں اوہ گل کرن لگا، اگر حبشی دی جگہ دے اتے حضرت شیخ القرآن رحمت اللہ تعالی علیہ ہوندے، حضرت پیر سید عنایت اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ ہوندے، انہاں دا کوئی مرید ہوندا، او ہاتھ جوڑ کے عرض کردہ حبشی دے سامنے، تو تا دیں کہ تساں میرے تو آلہ ہو صورت دے اعتبار نال، اے حبشیہ صرف تیرے تو میرے محبوب دی صورت آلہ نہیں، بلکہ ساری کائنات دے حسین، ساری کائنات دے جمیل اکٹھے کر لو، میرے محبوب سارے حسینہ تے جمیلہ دے سردار ہیں۔ تیسرے نمبر دے تے حبشی یاد ہے وَفُضِّلْتُمْ اللہ دے پیغمبر نبوت اعتبار نال بھی تساں میرے تو آلہ ہو، میں امتیاں تساں اللہ دے پیغمبر ہو، میرا تے تواڈا مقابلہ اس حساب نال اگر کیتا جائے پھر بھی تساں آلہ ہو، میں تساں نبی ہو تے میں امتیاں، تساں صرف نبی نہیں بلکہ سارے نبیاں دے سردار ہو۔ اللہ دے محبوب دی اگر نبوت دا اندازہ لگانا ہوئے، دیکھنا ہوئے کہ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے نبوت کتنی اعلی ہے، قرآن پاک دا مطالعہ کرو ذرا۔ اللہ پاک فرمائے دن تبارک الذی نزل الفرقان علی عبدہ للعالمین نذیرا، فرمایا تبارک الذی، برکت دیون والی ذات او ذات ہے۔ ہن اللہ دا نام ذرا سارے ساتھیاں اچھی آواز دے نال لینا ہے، برکت دیون والا کون ہے؟ اور اچھی آواز نال ذرا برکت دیون والا کون ہے؟ اللہ پاک فرمائے دن تبارک الذی نزل الفرقان، برکت دیون والی او ذات ہے جس نے نازل کیتا ہے فرقان، کہندے ہوتے نازل کیتا ہے، فرمایا علی عبدہ، اپنے خاص بندے یعنی محمد رسول اللہ دے ہوتے اس نے فرقان نازل کیتا ہے۔ برکت دیاں دو قسمہ ہونی ہیں، ایک روحانی برکت تے دوسرا جسمانی برکت۔ جسمانی برکت دا معنی ہے انسان دے کول پیسہ ود جائے، انسان دی خوراک ود جائے، انسان دے کول دنیا دا مال و دولت ود جائے۔ اللہ پاک فرمائے دین دوسرے نمبر دے ہوتے ہے روحانی برکت۔ روحانی برکت یا اللہ کس طرح نصیب ہونی ہے، کس طرح ملنی ہے؟ فرمایا تبارک الذی نزل الفرقان، اے کائنات والو اگر تساں روحانی برکت چاہندے ہو، قرآن نو سینے نال لانا تہاڈا کم ہے، تے روحانی برکت دے نال تہاڈے دلاں دے اوتے اپنی رحمت دی بارش برسا کے مالا مال کر دینا میں اللہ دا کم ہے۔ اگوں
اگوں فرمایا علی عبدہ لیکون للعالمین نذیرا، اپنے محبوب نو میں فرقان کیوں دیتا ہے؟ فرمایا اس وجہ تو دیتا ہے تاکہ وہ ہو جائے جہان والاں واسطے، ساری دی ساری کائنات واسطے نذیرا، ہمدردی دی وجہ تو ڈر سناون والا بن جائے۔ اللہ پاک نے اپنے پیغمبر محمد رسول اللہ دی نبوت نو بیان فرمایا، فرمایا جب تک جہان موجود ہیں میرے پیغمبر محمد رسول اللہ دی نبوت دا اعلان موجود ہے۔ آپ تو بعد اور کوئی نبی آ سکدا؟ لیکون للعالمین، لیکون للعالمین، تاکہ جہان والا واسطے بن جائے۔ جب تک ایک کائنات موجود ہے آمنہ دلال دی نبوت دا اعلان ہے۔ ذرا ایمان دی تازگی واسطے اور آیت قرآن پاک دی سنو۔ اللہ پاک فرمائے دن وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ۔ اللہ پاک فرمائے دن عالم ارواح دے اندر میں سارے نبیاں نو جمع کیتا، انہاں دی ارواح نو میں اللہ نے جمع کر کے خطاب فرمایا۔ کی خطاب فرمایا؟ میرے پالنہار اللہ پاک فرمائے دن سارے نبیاں نو میں خطاب کر کے آکھا لما آتیتکم من کتاب و حکمت، میں اللہ نے تانوں کتاباں دیونی ہیں، تانوں میں اللہ نے حکمت دیونی ہے، یعنی نبوت عطا فرماونی ہے، کتاباں بھی تانوں ملنی ہیں، نبوت بھی ملنی ہے، لیکن کیا کرنا ہے؟ ثم جاءکم رسول، اگر تواڈے زمانہ نبوت دے اندر تواڈی نبوت دا سورج چمکدا پیا ہووے، تواڈی نبوت دے زمانے دے اندر آ جائے میرا کملی والا پیغمبر، آ جائے میرا شان والا پیغمبر، آ جائے میرا مقام والا پیغمبر، ثم جاءکم رسول، رسول لام جو تے تنوین ہے، تنوین عظمت نو ظاہر کرن والی ہے۔ اللہ پاک فرمائے دن جس وقت میرا عظمت والا رسول تواڈے کول آ جائے، کون آ جائے؟ تسی نبی بن کے اپنیاں قوماں نو دعوت دے رہے ہو، تے اسے اسنا دے اندر میرا پیغمبر آ جائے محمد الرسول اللہ نبی بن کے، تے او جڑا رسول تے نبی ہونا ہے او معمولی نبی نہیں ہونا بلکہ عظمت والا رسول ہونا ہے۔ کون ہونا ہے؟ کتنی عظمت تے کتنی شان ہے۔ ابو بکر پہلے ابو بکر سی، لیکن جس وقت آمنہ دے لال دے نال ملا تا ابو بکر صدیق بن گیا۔ سبحان اللہ کو اور اچھی آواز نال۔ ہاں، پہلے عمر سی، اللہ دے محبوب دا سنگ رلیا تے عمر فاروق بن گیا۔ پہلے صرف عثمان سی، جس وقت اللہ دے محبوب دی مجلس دے محفل دے اندر آیا پھر عثمان نہیں رہا بلکہ عثمان ذوالنورین بن گیا۔ پھر میں کیوں نہ کہاں عجب نصیب انہاں دے لوگو او جڑے سنگت رسول دی رلے
بکر عمر عثمان و علی اتوں بھر گئے چاروں پلے بھلا سب تو اد صدیق عمر تے چڑی اے جئی فیض دی چھلے او تا اج وی رسول دے نال دفن کوئی شک دی رہی نہ گلے اللہ پاک فرمائے دن جس وقت میرا عظمت والا رسول آ جائے تو ساں کہ کرنا ہے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّا تو ساں سارے دے سارے اپنیاں نبوتاں تواڈیاں ختم ہو جانیاں تواڈیاں رسالتاں منسوخ ہو جانیاں تو ساں کہ کرنا ہے تو ساں سارے دے سارے میرے پیغمبر محمد رسول اللہ دے ہوتے تو ساں نے ایمان لے آنے انہاں دی موجودگی دے اندر تواڈا نبوت نہیں چل سکتی تواڈی رسالت نہیں چل سکتی اللہ پاک نے مسئلہ سمجھایا جس وقت آمنہ دے لال دی موجودگی دے اندر حضرت ابراہیم دی نبوت نہیں چل سکتی آمنہ دے لال دی موجودگی دے اندر حضرت موسیٰ دی نبوت تے رسالت نہیں چل سکتی جس وقت آمنہ دے لال دی موجودگی دے اندر حضرت داؤد دی رسالت نہیں چل سکتی جس وقت حضرت آمنہ دے لال دی موجودگی دے اندر حضرت عیسیٰ دی رسالت نہیں چل سکتی تو اور کون کانا دعویٰ کر سکتا ہے کہ میں رسول ہاں انہوں نے اللہ نے حکم دیتا کہ جس وقت میرا پیغمبر آ جائے تواڈی نبوت رسالت ختم تو ساں پھر میرے محبوب دے تے ایمان لے کے آنا ہے انہاں دی نبوت تے رسالت تو نہیں چل سکتی کانے دی چل سکتی ہے نہیں چل سکتی آؤ ذرا سبق دوتے حبشی آکھن لگا انی فضلتم بالنبوہ اے اللہ دے محبوب نبوت اعتبار نال بھی تساں میرے تو آلا تساں نبیوں تے میں امتیاں تے پھر آمنہ دے لال دی نبوت دے شان دے مقام نو ذرا دیکھنا ہوئے تا بیت المقدس والی رات نو دیکھ جس وقت سارے دے سارے پیغمبر موجود ہیں حضرت نوح نجی اللہ موجود حضرت ابراہیم خلیل اللہ موجود حضرت نوح نجی اللہ موجود حضرت اسماعیل ذبیح اللہ موجود ہے حضرت موسیٰ کلیم اللہ موجود ہے حضرت داؤد خلیفۃ اللہ موجود ہے حضرت عیسیٰ روح اللہ موجود ہے مصلی امامت تے کسے نو اگے آمن دی جرت نہیں پھر حضرت جبریل علیہ السلام آمنہ دے لال دا ہاتھ پھڑ کے مصلی امامت دے اتے کھڑا کر دینا اللہ پاک نے مسئلہ سمجھا دیتا گا جس وقت میرا پیغمبر محمد الرسول اللہ موجود ہوئے کسے نبی سابقہ نو مصلی امامت دے اتے کھلو کے نماز کراون دی بھی اجازت نہیں اس دن تو آمنہ دے لال دا لقب بن گیا امام الانبیاء اللہ دے محبوب اپنی امت دے بھی امام تے سارے نبیاں دے بھی امام بن گئے ایک دن اللہ دے پاک پیغمبر دی محفل دے اندر حضرت موسیٰ علیہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تورات دے کچھ ورقے مل گئے پڑھنا شروع کر دیتا آمنہ دے لال دے چہرے انور نو نہ دیکھیا حضرت عمر بن خطاب نے تھوڑی دیر تو بعد حضرت ابو بکر صدیق دی نظر پوندی ہے آمنہ دے لال دے رخ انور دے تے غصے دی وجہ تو اللہ دے محبوب دا چہرہ انور سرخ ہے حضرت ابو بکر صدیق فرمان دین اے عمر سکولت امک یا عمر اے عمر اما تینوں روے ذرا اللہ دے محبوب دے چہرہ انور نو تا دیکھ حضرت عمر جس وقت دیکھ دن تورات دے ورکے حضرت عمر دے ہاتھ دے وچوں ڈھے پے تلے زمین دوتے تے اسی وقت حضرت عمر دی زبان دے وچوں الفاظ نکلے رضیت باللہ ربا وبمحمد رسولا وبالاسلام دینا
اللہ پاک دے پاک پیغمبر نے جس وقت یہ الفاظ سنے حضرت عمر دی زبان دے وچوں ادا ہوئے، فرمایا اے عمر تو تا تورات دے ورکے پیا پڑھ دیں، اگر خود صاحب تورات یعنی حضرت موسیٰ علیہ السلام بھی آ جامن، لو کان موسیٰ حیا، اگر خود صاحب تورات موسیٰ علیہ السلام بھی زمین دے اتے زندہ ہوندے، ما وسعہ الا اتباعی، انہوں بھی اپنی کتاب دی تبلیغ کرن دی اجازت نہیں سی آئی، اگر انہوں نے بھی چلنا ہے تو میں آمنہ دے لال دے پیچھے چلنا ہے، ما وسعہ الا اتباعی، انہوں نے بھی میری تابعداری کرنی ہے۔ حبشیات اللہ دے محبوب نبوت دے اعتبار نال بھی تساں کتنی گلاں ہو گئیاں؟ 3 تے حبشی نے کل کتنی گلاں کیتیاں؟ 5۔ چوتھے نمبر دے ہوتے حبشی آکھن لگا گا اللہ دے محبوب اگر جنہ چیزاں دے ہوتے تواڈا ایمان ہے میں بھی ایمان لے آواں، جنہ چیزاں دے ہوتے تواڈا ایمان ہے میں بھی ایمان لے آواں، اجے تک مسلمان نہیں ہویا لیکن مسلمان ہون واسطے آیا بیٹھے۔ اللہ پاک فرمائے دن میرے پیغمبر دا ایمان کیڑی چیز کیڑی گل دے ہوتے؟ فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون، میرا پیغمبر بھی من گیا اور آمن الرسول میرا پیغمبر بھی ایمان لے آیا اس گل دے اوتے جیڑی میں اللہ نے نازل کیتی ہے، میرے پیغمبر محمد رسول اللہ دا بھی ایمان ہے قرآن دے اوتے، اگوں اللہ فرمائندے والمؤمنون تے مومن بھی سارے من گئے، مومنہ دا بھی ایمان ہے کہ اللہ پاک نے جیڑا اے کلام نازل فرمایا ہے اے کلام حق ہے، اس دے اندر شک نہیں، اس دے سارے مسئلے سچے، انہاں مسئلہ دے اندر ذرہ برابر بھی شک دی گنجائش نہیں۔ اگوں اللہ فرمائیں دن کل آمن باللہ وملائکتہ ورسلہ، تے سارے دے سارے میرے پیغمبر بھی من گئے، اسی طرح میرے سارے دے سارے فرشتے بھی من گئے۔ حبشی آکھن لگا اللہ دے محبوب جیڑی گل دے تے تواڈا ایمان ہے میں حبشی بھی من لواں، اے چوتھے نمبر دے تے آکھی اس تے 5ویں نمبر دے تے آکھن لگا کہ جس طرح تساں عمل کر دیو میں بھی عمل کرنا شروع کر دیواں، تواڈے اوتے جس طرح نماز فرض ہے اگر میں بھی نماز ادا کرنا شروع کر دیواں، جس طرح تواڈے اوتے رمضان دے روزے فرض ہیں میں بھی روزے رکھنا شروع کر دیواں، اگر جس طرح تواڈے اوتے زکوٰۃ فرض ہے میں بھی زکوٰۃ دینا شروع کر دیواں، جس طرح حج فرض ہے میں بھی حج کرنا شروع کر دیواں۔ کتنی گلاں ہو گئیاں؟ 5۔ پہلے نمبر دے اوتے